الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تسبیحات، تمجیدات، بزرگی، کبریائی، وڈیائی، بادشاہی، شہنشاہی اللہ سبحانہ و تعالی دی عظیم البرکت ذات واسطے خاص، جیڑا اس کائنات دا خالق و مالک راضی کے داتا مشکل کشائے، حاجت روائے غوث اعظم دستگیر گنج بخش لجپال، او دی ذات اندر، او دی صفات اندر، او دے معاملات اندر، او دے کمالات اندر کوئی بھی شریک نہیں، او وحدہ لا شریک علی کل شیء قدیر فعال لما یرید علیم بذات الصدور۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام دے لائق آقائے دو جہاں، سرور کون و مکان، امام الانبیاء، سید الانبیاء، فخر الانبیاء، تاجدار انبیاء، سلار انبیاء، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، اس پوری کائنات دے سردار، اس پوری کائنات نالو عظیم تے اعلیٰ اور عرفہ انسان، ایمان والیاں دے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اعلیٰ و بالا و مطہرہ دے اوپر اللہ رب رحمان ساڑے ساریاں دی طرفوں لا تعداد بے حد و حساب ان گنت لکھاں تے کروڑاں درود و سلام دیاں بارشاں نازل فرمائے۔ حضرات و حاضرین، آج دا خطبہ جمعۃ المبارک معاشرے دے اندر پھیل رہی اور پروان جو کہ چڑھ رہی ہے اس برائی دے رد دے حوالے دے نالے جتنا معاشرہ جدید ہوندا جا رہا ہے، جتنی زیادہ سہولیات، سائنس، ٹیکنالوجی، جنہ دور جدید آندا جا رہا ہے، بڑی معذرت دے نال اتنے ہی ساڈے نوجوان نسل انہاں اندروں حیا ختم ہوندا جا رہا ہے، حیا نہیں رہ گیا، شرم نہیں رہ گئی، بزرگاں دا حیا نہیں، والدین دا حیا نہیں، بھیناں بھائیاں دا حیا نہیں، عورتاں دا حیا نہیں کردے۔
یہ دن بدن بے حیائی فحاشی دن بدن زیادہ پھیل رہی ہے اور اس نو روکن دی ضرورت ہے. معاشرے اندر اس دا رد کرن دی ضرورت ہے. کدی یہ ویلنٹائن ڈے دی صورت اندر آ جاندی ہے اور کدی نیو ایئر نائٹ دی صورت اندر آ جاندی ہے. کدی کسے صورت اندر کدی کسے صورت اندر جس بھی صورت اندر بے حیائی مسلمانہ اندر آوے او خیر لے کے نہیں آؤندی بلکہ نقصان کر کے آؤندی. نقصان لے کے آؤندی ہے جہدے نال سب نالوں پہلا نقصان ہوندا ہے بندے دے ایمان دا نقصان ہوندا ہے. ایمان دا نقصان ایمان خراب ہوندا ہے. دوسرے نمبر تے جان دا نقصان ہوندا ہے. بندے دی خود عزت نفس محفوظ نہیں رہندی. بہرحال انہاں تو بچنا چاہیے جتنا ہو سکے بچنا چاہیے. اور اللہ پاک نے قرآن کریم دے اندر بہت زیادہ مقامات تے بے حیائی تو فحاشی تو بچن دا حکم دیتا اور نال اللہ پاک نے حکمن اس بات دا اعلان کیتا لو میں آج اے بھی دسنا ہے بے حیائی حیا اے کنی کو ضروری ہے اور بے حیائی جڑے مسلمانہ اندر لوگاں اندر بے حیائی پھیلاندے نے انہاں دی سزا کی ہے. لو اللہ دا قرآن سنو اور اپنے دلانو قرآن دے نور دے نال منور کر کے لے جاؤ. اللہ فرماندے نے ان اللہ یامر بالعدل والاحسان وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَإِنَّ اللَّهَ يَأْمُرُ بِالْعَدْلِ وَالْإِحْسَانِ وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ. اللہ فرماندے نے میں حکم دیتا ہے ان اللہ یامر بالعدل عدل کرندہ میں حکم دیتا ہے. اللہ فرماندے نے بالعدل والاحسان میں نیکی کرندہ حکم دیتا ہے. میں نے کی کرندہ حکم دیتا ہے وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ تے میں رب کائنات نے توانوں منع کیتا ہے بے حیائی تے فحاشی تو. وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ میں توانوں برے کما تو روکندہ حکم دینا ہوا. برے کم نہ کرے آجے بے حیائی نہ پھیلایا جے بے حیائی والے پاسے نہ جایا جے فحاشی دے والے پاسے نہ جایا جے. دیکھی دے اللہ پاک اس طرح اعلان کر کے کہہ رہے ہیں وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا. اللہ فرماندے نے زنا تے کرنا دور دی گل نے زنا تک پہنچنا تے دور دی گل نے. میں رب اعلان کر رہا ہوں زنا دے قریب بھی نہ جایا جے زنا دے قریب نزدیک بھی نہ جایا جے. کیوں انہو کان فاحشا اے فحاشی والے کام نے اے فحاشی والا کام ہے. وَسَاءَ سَبِيلًا اے بہت برا رستہ اے برا رستہ ہے. اے زنا دے قریب جانا فحاشی کرنا بے حیائی پھیلانا اللہ فرماندے نے اے برا رستہ ہے. آئی حضرات قرآن کریم دے بعد مقامات ہیں اللہ پاک نے بار بار اس بات تو اعلان روکے آئے. اللہ کے دے اللہ اس طرح اعلان فرما رہے ہیں وَلَا تَقْرَبُوا الْفَوَاحِشَ. اللہ فرماندے نے اے ایمان والے
ہو بے حیائی تے فحاشی دے کماں دے نزدیک نہیں جانا، فحاشی دے نزدیک نہیں جانا، ہووے مسلمان تے بے حیائی والے پاسے جائے گل پھبدی نہیں، ہووے اسلام والا ہووے نبی دا دیوانہ تے نبی دا پروانہ تے بے حیائی والے کم کرے اے گل نہیں پھبدی، اے گل آپس اندر نہیں رلنی۔ اللہ پاک فرماندے نے ایمان والے ہو تواڈا کام نہیں بے حیائی والے کام اندر جانا، تواڈا کام نہیں فحاشی نو پھیلانا، بلکہ جڑے لوگ فحاشی نو پھیلاندے نے، بلکہ جڑے لوگ فحاشی نو بے حیائی نو پھیلاندے نے، اللہ پاک دا قرآن انہاں دے بارے بڑا سخت اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے ان الذین یحبون ان تشیع الفاحشہ، ان الذین یحبون ان تشیع الفاحشہ فی الذین آمنوا لہم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ اللہ فرماندے نے وہ لوگ جڑے اس چیز نو پسند کرتے نے ان تشیع الفاحشہ کسی بے حیائی فحاشی نو عام کر دیئے فی الذین آمنوا انہاں لوگاں دے اندر جڑے ایمان والے نے، کیا معنی کیا مطلب جڑے اسلام دے قریب نے اے بے حیائی دے ذریعے انہاں نو اسلام تو دور کرنا چاہندے نے۔ ویکھو نا کتے آج تو 5-6 سال پہلا کسنو پتہ سی یہ کی ہے ویلنٹائن ڈے، ایک کس بلا دا نام ہے، کس چیز دا نام ہے ویلنٹائن ڈے نو انہاں مسلمانہ دے وچ واڑیا گیا، انہوں مسلمانہ دے ملک اندر متعارف کروایا گیا، انہوں مسلمانہ دے اندر پھیلایا گیا، اے بے حیائی فحاشی نو مسلمانہ اندر عام کیتا گیا۔ رب کائنات فرماندے نے جیڑا بندہ مسلمانہ اندر بے حیائی نو عام کرے گا، جیڑا فحاشی پھیلائے گا، میں ساری کائنات اندر رب ہو کے اعلان کر رہے ہیں لہم عذاب علیم، میں ایسے بندے نو ایسے لوگاں نو میں دردناک عذاب دواں گا، ہائے اللہ میری توبہ دردناک عذاب دواں گا فی الدنیا والآخرہ، میں دنیا اندر بھی انہاں نو عذاب دواں گا، آخرت اندر بھی انہاں نو عذاب دواں گا۔ اے بے حیائی پھیلانا ایسا خطرناک گناہ ہے اور جدی سزا اللہ دنیا اندر بھی دوے گا، نہیں تے اکثر گناہ ہونے جنہ دی سزا اللہ آخرت نو دوے گا، لیکن بے حیائی پھیلانا، بے حیائی فحاشی دے کماں اندر شامل ہونا، اللہ فرماندے نے انہاں دی سزا میں دنیا اندر بھی دواں گا، آخرت نو بھی انہاں واسطے دردناک عذاب ہے، واللہ یعلم وانتم لا تعلمون۔ اللہ فرماندے نے اللہ سارا کو جاندہ ہے، جو تسی کردے ہو رب نو سارا پتہ ہے، اللہ پاک تو کوئی چیز لکے چھپے نہیں، اللہ پاک نو سارا پتہ ہے۔ آئی حضرات اے بے حیائی تے فحاشی والے کم، اے مسلمانہ دا طریقہ نہیں، مسلمانہ دی یہ سوچ نہیں، مسلمانہ دی یہ فکر نہیں، مسلمان تے حیا والا ہندہ ہے، مسلمان تے جیڑا ہے اور شرما والا ہندہ ہے، مسلمان تے حیا دا جناب آپس اندر بڑا گہرا تعلق ہندہ ہے۔ تو اڈے اور میرے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، بخاری شریف دی حدیث ہے، آقا فرماندے نے الحیاء من الایمان، اے دنیا کائنات والیو ایمان دے وچوں حیا ہے، حیا ایمان دے وچوں ہے۔ ایک اور حدیث سنو بخاری دی، آقا فرماندے نے الحیاء خیر کلہ
ہو۔ آقا فرماندے نے ساریاں بلائیاں ساری خیر ہی اللہ پاک نے حیا اندر رکھی ہے۔ ایک اور حدیث سنو ترمذی شریف دے، آقا پاک فرماندے نے الحیاء من الایمان والایمان فی الجنہ۔ صدقے جاواں قربان جاواں، آقا پاک فرماندے نے حیا ایمان دے وچوں ہے، حیا ایمان دے وچوں ہے، تے جدے کول حیا ہے او دے کول ایمان ہے، تے جدے کول ایمان وال ایمان فی الجنہ، جدے کول ایمان ہوئے گا اللہ نو اپنی جنت دا داخلہ عطا کر چھڑے گا۔ جدے کول حیا ہے او دے کول ایمان ہے، تے جدے کول ایمان ہوئے گا رب دی جنت دا داخلہ مل جائے گا۔ آئے اللہ میں قربان جاوے۔ اور حدیث سنو، آقا پاک فرماندے نے الحیاء شعبۃ من الایمان، حیا ایمان دی ایک شاخ ہے، حیا ایمان دا ایک حصہ ہے، حیا ایمان دا ایک جز ہے۔ آئے اللہ میں قربان جاواں والا ایمانا لمن لا احیاء لہو، ابن حبان دی روایت ہے۔ اے آقا پاک فرماندے نے والا ایمانا، ایسے بندے دا ایمان ہی کوئی نہیں، لمن لا احیاء لہو، جدے کول حیا ہی کوئی نہیں، ایسے بندے دا ایمان ہی کوئی نہیں، جدے کول حیا نہیں وہ ایسے بندے دا ایمان نہیں، ایسے بندے دا کوئی ایمان نہیں۔ ہائے اللہ میری توبہ، حیا اتنی زیادہ ضروری ہے، حیا ہوئے گی ایمان ہوئے گا۔ ایک اور حدیث سنو، آقا پاک فرماندے نے حیات ایمان اے آپس اندر اے نہ دواں چیزاں دا ہونا لازم ہے۔ مسلمان دے اندر اے دوویں چیزاں ہون گیاں، مثال دے طور تے انہاں وچ اگر ایک چیز نکل جائے دوسری آٹومیٹکلی نکل جاندی ہے۔ اگر حیا نکل جائے ایمان نکل جاندہ ہے، اگر ایمان نکل جائے حیا بھی نکل جاندی ہے۔ کیا معنی؟ حیات ایمان آپس اندر لازم تے ملزوم ہے، ایک دوسرے تو بغیر گزارا کوئی نہیں۔ آئیے حضرات اپنے دل اندر حیا پیدا کیجئے، اکھاں اندر حیا پیدا کیجئے، کنا اندر حیا پیدا کیجئے، ہتھاں اندر حیا پیدا کیجئے، پیرا اندر حیا پیدا کیجئے۔ میں کیوں اینا چیزاں دے نام لینے؟ کیونکہ تواڈے اور میرے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا پاک فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا، اے ہاتھ بول کے گواہی دیں گے، اے پیر بول کے گواہی دیں گے، کان بول کے گواہی دیں گے، اکھاں تیریاں بول کے گواہی دیں گیاں۔ اے ہتھاں دا زنا، اے کناں دا زنا، اکھاں دا زنا، پیران دا زنا، اے دل دا زنا جیڑا تو کیتا ہوئے گا سارا کل قیامت والے دن سامنے آ جائے گا۔ صاحب عرض کیتی یا نبی اللہ، یہ ہتھاں دا زنا، اکھاں دا زنا، کناں دا زنا، سمجھ نہیں آئی کیا معنی کی ایدہ کی مطلب ہے کہ ہاتھ بھی زنا کر دے کہ اکھاں بھی زنا کر دیا نے۔ آقا پاک فرماندے نے زنا والی چیز دی طرف دیکھنا، کسے غیر محرم وال دیکھنا یا کوئی ایسی کسے چیز نو دیکھنا جدنال شہوت ہوندی ہے، اے اکھاں دا زنا ہے۔ ایسی ہاتھ دا زنا ہے وے، ہاتھ دے نال کسے نو چھونا، ہاتھ دے نال کسے نو پکڑنا، کسے غیر محرم نو، اے ہاتھ دا زنا ہے۔ کناں دا زنا اے وے کہ بے حیائی تے فضول تے فاش گفتگو نو سننا، اے کناں دا زنا ہے۔ پیران دا زنا اے وے کہ چل کے برائی دی طرف جانا۔ آقا پاک فرماندے نے کل قیامت والے دن تو تے مکر جائے گا، تو جھوٹ بول دے گا، پر تیرے ایک ایک عذاب بول بول کے دسنگے۔ اللہ اے بے حیائی دے کم کردہ رہا، اللہ فحشی دے کم کردہ رہا، ہائے اللہ استغفر اللہ معاذ اللہ۔ اللہ کو دعائے اللہ بچا کے رکھے۔
اللہ بے حیائی دے کماں تو بچا کے رکھے. تائیں تو اللہ نے آکھے نا زنا دے دور دی گل ہے, زنا دے نیڑے بھی نہیں جانا. وَلَا تَقْرَبُوا الزِّنَا, زنا دے نیڑے بھی نہیں جانا, زنا دے قریب بھی نہیں آنا, زنا دے نزدیک بھی نہیں آنا. آؤ حضرات اپنی آنکھاں اندر حیا پیدا کرو, اپنی آنکھاں شرم پیدا کرو, اپنی آنکھاں اندر حیا. اللہ دی قسم ہے جدو حیا آئیں گے معاشرے اندر اللہ عزت بنا دوے گا. اے صدقے جاواں قربان جاواں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. آقا پاک دے پروانیاں تو, آقا پاک دے دیوانیاں تو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عثمان میرے آقا نے اس طرح دی تربیت کی تھی. سارے صحابہ حیا والے, حضرت عثمان مشہور ہو گئے انہاں وچ بڑیاں شرما والے, بڑیاں حیاواں والے. ایک دن آمینہ دے لال علیہ السلام کرے تشریف فرمانے, اج بے تکلفی دے اندر بیٹھے نے, پنڈلی تو کپڑا ہٹیا ہویا وے, دستک دروازے تے دستک ہوئی ہے. اما جی عائشہ فرماندیاں نے کون؟ فرمایا آنا ابو بکر, میں ابو بکر ہاں. آقا فرمانے نے اجازت اندر آؤں دی اجازت دے دو. حضرت ابو بکر آئے, میرے آقا اسی طرح بیٹھے رہے. پھر تھوڑی دیر گزری ہے, دروازے تے دستک ہوئی ہے, پوچھیا کون؟ فرمایا عمر. آقا اجازت دے دو. میرے آقا اسی طرح ہی بیٹھے رہے, اسی طرح ہی لیٹے رہے. پھر تھوڑی دیر بعد دستک ہوئی ہے دروازے تے, میرے آقا نے پوچھیا کون؟ فرمایا یا نبی اللہ عثمان آیا ہے, تو اڈا دماد آیا وے, تو اڈا غلام آیا وے. میرے آقا فرمانے نے ایسا ٹھہر جا, اجے دروازہ نہ کھولیں. میرے آقا فوراً سیدھے ہو کے بیٹھ کے کپڑے سیٹمنٹ کر لے. آقا عثمان نو اندر آؤں دی اجازت دے دیتی جائے. حضرت عثمان اندر آئے, جو گل بات کرنی سی کر کے چلیں گے. اما جی عائشہ فرماندیاں نے یا نبی اللہ منو اس گل دی سمجھ نہیں آئی, منو یہ سمجھ نہیں آئی. آقا فرماندے نے کس گل نہیں؟ یا نبی اللہ میرا باپ ابو بکر آیا, تسی ایسے طرح بے تکلفی اندر لیٹے رہے ہو. حضرت عمر آئے نے, تسی ایسے طرح بے تکلفی اندر لیٹے رہے ہو. حضرت عثمان آئے نے, تسی فوراً اپنے کپڑیاں نو ٹھیک کر کے سیدھی طرح ہو کے بیٹھ گئے ہو. آقا پاک فرماندے نے اے پیاری ہے عائشہ, تینوں نہیں پتا میرا عثمان بڑیاں شرما والا ہے. اللہ دی قسم ہے انسان اتنا حیادار ہوئے, اتنا شرم والا ہوئے کہ لوگ آکھن کہ یارے بندہ بڑی شرم والا ہے, بڑی حیا والا ہے. پھر لوگ تے آکھن, پھر لوگاں دا امام جناب محمد رسول اللہ جنہوں کہہ دے صلی اللہ علیہ وسلم. آقا پاک فرماندے نے اے پیاری ہیں عائشہ میرا عثمان بڑیاں شرما والا ہے, انیاں شرما والا ہے, انیاں حیاواں والا ہے کہ اے دے کولوں شرم اسمان دے نورانی فرشتے بھی کر دینے. جدوں اسمان دے نورانی فرشتے کر دینے تے میں محمد دے کولوں کیوں نہ شرم کراں. انیاں حیاواں والا, انیاں شرما والا, انیاں شرمیلا حضرت عثمان رضی اللہ تعالیٰ. آؤ ایک اور تو دسا, اللہ دی قسم جیرے شرم والے نے اللہ نے انہاں دا بڑا مقام بنایا ہے, اللہ نے انہاں نو بڑی عزت دیتی ہے, اللہ نے انہاں نو بڑا شان دیتا ہے, بڑا مقام دیتا ہے. وہ اے تربیت دے سر ہوندہ ہے, جینج دی تربیت ہوئے اونج دا پھر اگو معاملہ ظاہر ہو جاندہ ہے. آؤ دسا تربیت دا اثر کس طرح دا ہونا چاہیے, تربیت کس طرح ہونی چاہیے. جناب مریم علیہ السلام, چھوٹیاں وقت واقعہ تو اکثر سنیا. حضرت مریم علیہ السلام نے جو حضرت زکریا بند کمرے اندر چھڑ کے چلے گئے تو یاد آیا چابی میرے کولے تے تالا لایا وہاں تے مریم پکھی روے گی, مریم پکھی روے گی. سانو بھی یہی فکرانے نا, کام کوئی نہیں اہی پکھے مران گے, پر وہ آندہ ہوتے میں بیٹھا ماں میں پکھا مرن ہی نہیں دیندہ. اور میں رزق دا وعدہ کیتا ہے,
بہرحال گل دور نہ نکل جائے. حضرت زکریا کچھ دن بعد آئے, آ کے دروازہ کھولیا تے ویندے کی نے جناب مریم دے کول بے موسم پھل پے نے. سبحان اللہ, بے موسم پھل. تے حضرت زکریا نے جیڑا سب نالوں پہلا سوال کیتا سی, جیڑا ایک غیرت مند انسان اپنی عورت کولوں کردا ہے, حضرت زکریا فرماندے نے قال یا مریم انا لکی ھذا. اے نہیں مریم لیا تو میرا لے کے کھانے آ. فرمایا مریم باقی گلا بعد وچ, پہلا اے دس پھل آئے کتھوں نے. اسی بھی کدی گھر جا کے پوچھیا سوال کیتا ہے اپنی بھن نو اپنی بیٹی نو, کدی پوچھیا بیٹا میری تے اینی تنخواہ نہیں, اے سوٹ تیرے کول کتھوں آیا ہے؟ بیٹا میری تے اینی تنخواہ نہیں, ہے موبائل تیرے کول کتھوں آیا ہے؟ بیٹا میری تے اینی تنخواہ نہیں, اے چوریاں دا سیٹ کتھوں آیا ہے؟ اے فلانی شے کتھوں آئی ہے؟ کدی سوال کیتا ہے؟ ساڈی غیرت ہی مر گئی, سانوں پتہ ہی کوئی نہیں. جیڑا غیرت مند انسان ہوندا ہے وہ اپنی عورتاں کولوں پہلا سوال کردا ہے. حالاں معجزہ سی ایک غیب بے موسم پھل ہونا. میں نا اللہ پاک میں نا اللہ پاک نے بھی انتظام دیکھو, اللہ پاک موسمی پھل بھی بھیج سکدے سن, اللہ پاک موسمی پھل بھی بھیج سکتے سن, لیکن اللہ نے بے موسم پھل دیتے تاکہ حضرت زکریا دے ذہن اندر اگر کوئی شک آنا بھی چاہے نہ آوے. کیوں حضرت زکریا اگر کوئی بندہ پھل آ کے دیندا تو انہیں موسمی پھل دینے سن. ایک کسی انسان نے نہیں بلکہ واقعی رحمان نے دیتے نے. اللہ نے انہاں کو اس چیز تو اجتناب کیتا کہ انج دا شک بھی انج دا شبہ بھی ذہن اندر نہ آوے. حضرت زکریا سب نے پہلا مریم پہلا دس کتھوں آئے نے پھل. تے حضرت مریم نے کی آکھیا, اے نہیں آکھیا خالو جی تواڈی طفیل آئے نے, تواڈی صدقے آئے نے, تسی اوتھے ٹر گئے سو پر ہے تے ایتھے ہی سو, تسی ٹر گئے سو پر ہے تے ایتھے سو. اے نہیں آکھیا بلکہ آکھیا قالت ہوا من عند اللہ, اے میرے اللہ والوں آئے نے. گل کرن دا مقصد ہے تربیت ویکھو. حضرت زکریا نے پہلا سب نال پہلا سختی نال پوچھا پھل کتھوں آئے نے, پہلا دسیں گی وضاحت کریں گی تاں میں اگے تیرے نال کوئی گل بات کراں گا. حضرت مریم دی تربیت ہوئی ہے, انہوں ویکھیا جے کیسی تربیت ہوئی ہے. آؤ قرآن کریم دا 16واں سپارہ, ایڈی شرما والی ایڈی حیاواں والی عورت رب نے اس عورت دے نام دی قرآن اندر سورت ہی بنا دیتی ہے. نالے حضرت مریم دا ذکر کیتا, نام سورت دا نام ہی مریم رکھ دیتا ہے. اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے. اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لأهب لك غلاما زكيا قال أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا. حضرت مریم علیہ السلام جنگل دے اندر نے
تے اچانک ویندی یقینے فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا پردے دے اندر فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا اللہ فرماندے نے اسی ایک فرشتہ انسانی نما شکل اندر بھیجیا ایک فرشتہ بالکل انسانی شکل اندر مائی مریم دے کول گیا انسان بن کے انسانی شکل دے اندر تے ہن حیا والی سی عزت والی سی شرما والی سی تے مرد غیر مرد ویندیاں سار کی آندی ہے قالت انی اعوذ بالرحمن کہہ دو سبحان اللہ اللہ ساڑیاں بیبیاں نو بھی انج کہن دی توفیق عطا فرمائے غیر مرد نو ویکھیا تے زبان تے الفاظ کی آئے قالت انی اعوذ بالرحمن میں اللہ دی پناہ اندر رونیاں تیرے کولو من کا ان کنت تقیا اگر تو پاویں متقی ہے پرہیزگار ہے پر میں پھر بھی اللہ دی پناہ اندر رونیاں تیرے کولو تے فرشتہ کہنے لگا مائی مریم نی مریم قال انما انا رسول ربک مریم پریشان نہ ہو تو ہے بڑی شرما والی حیاواں والی ہے اے مریم پریشان نہ ہو میں آپ نہیں ہوں آیا بلکہ میں رب رحمان والوں آیا ہوں رب نے بھیجیا میں جا کے تنوں پتر دواں ہن مائی مریم ہووے بھی با حیا عورت تے مائی مریم آندی ہے فوراً پتہ کیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا مائی مریم تیرے جواب تو صدقے جاواں مائی مریم آندی ہے وے اللہ والیا مینوں پتر کیویں ہو سکدا ہے میرے والے بیٹا کیویں ہو سکدا ہے وے اللہ والیا آج تک کسے غیر مرد نے مینوں ہاتھ بھی نہیں لایا ولم اک بغیا تے نہ ہی میں اس طرح دی فاشا عورتاں نہ ہی میں اس قسم دی عورتاں اوے واہ مائی مریم تیرے جواب تو صدقے جاواں فرمایا وَلَمْ يَمْسَسْنِي مینوں کسے بھی ہاتھ نہیں لایا بشر کسے انسان نے آج تک مینوں نہیں چھویا اے حیا والی سی عزتاں والی سی پر رب دیاں مردیاں جو حضرت مریم علیہ السلام نو اللہ دیاں مردیاں بغیر خامن دے اللہ پاک نے بیٹے دی امید لا دیتی اے رب اپنی قدرت وہان تے آئے تے رب انہاں چیزاں دا محتاج اسی محتاج ہاں پر رب اور رب پیدا کرن دے بغیر باپ تو ہی پیدا کر دے سبحان اللہ تے حضرت مریم دیکھو ایڈی اے نہیں حالی رب نے پھر عزت حفاظت کی تھی جو حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے تے حضرت عیسیٰ علیہ السلام حضرت مریم نے انج گودے جو اٹھایا تے اپنی قوم والا ہے تے قوم والے سب نالوں ظاہری بات ہے کوئی نوجوان لڑکی اس طرح اپنا بچہ اٹھا کے لے آئے تھے ساڑھے کول اسی تے کہاں کہ انہیں بدکاری کی تھی انہیں زنا کی تھے اس ذہن اندر سوال آندہ ہے کہ شادی تیری ہوئی کوئی نہیں بچہ کتھوں لے آئی ہے تے حضرت مریم علیہ السلام جو اپنی قوم والے آئیاں نا تے قوم والے کی آندے نے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا اے مریم اے کی کر آئی ہیں مریم نہ تیرا باپ ایویں دا نہ تیری ماں ایویں دی فاشارت الی تے اماں جی مریم اس بچے والی اشارہ کر دیندیاں نے تے اللہ نے فرمایا اے نبی سا دودھ
پھر بعد وچ بیوی پہلا اپنے ماں دیاں صفائیاں دے، پہلا اپنی ماں دی حیا دی صفائی دے، پہلا اپنی ماں دی عزت دی صفائی دے، پہلا اپنی ماں دی شرم دی صفائی دے۔ حضرت عیسیٰ دودھ پیندے بچے نے، اجے بچپن اندر بولن دی جاچ کوئی نہیں، لیکن رب دیاں مردیاں حضرت عیسیٰ بول کے آندے نے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ حضرت عیسیٰ نے اے قوم والیو میں اللہ دا بندہ واں، اللہ نے مینوں نبی بنا کے بھیجے ہے تے اپنا جڑا کہ اللہ پاک نے مینوں حکم دیتا ہے کہ میں لوگاں نوں نماز دا حکم دواں، زکات دا حکم دواں، اللہ نے مینوں برکت والا بنا کے بھیجیا تے جڑی نال گل کیتی وا برم بوالدتی، اللہ نے مینوں جم دے ہی پیدا ہوندے حکم دے دیتا ہے عیسیٰ وبرم بوالدتی، اپنی ماں نال سب نالو چنگا سلوک کرنا ہے، ماں نال چنگا سلوک کرنا ہے۔ ویکھو مائی مریم حیاواں والی، مائی مریم شرما والی، اللہ نے ایدیاں حیاواں دا تذکرہ قرآن اندر کر چھڑیا۔ آؤ ایک ہور دو حیا والیاں لڑکیاں دا تانوں ذکر سناواں۔ حضرت موسیٰ علیہ السلام جدو فرعون دے ظلم تو تنگ آ کے مدین دی طرف چلے گئے، مدین دی طرف سفر کردیاں ویندے کینے جدو مدین پہنچے نے ایک کنویں دے کول پہنچے، کنویں دے کول پہنچے ویکھیا اوتھے لوگ کنویں وچوں پانی کڈ کے اپنے جانوراں نوں پلاندے نے پے تے دو لڑکیاں نوجوان سائیڈ تے کھڑیاں نے اپنے جانوراں نوں لے کے او پانی نہیں پلاندیا۔ حضرت موسیٰ نوں بڑا ترس آیا، بڑا رحم آیا۔ حضرت موسیٰ علیہ السلام انہاں کولوں پوچھدے نے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّىٰ يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ۔ حیا والیاں لڑکیاں مرد نے ایک سائیڈ تے لیکن حیا والیاں سن، عزت والیاں سن، مرداں دے اندر نال شامل ہوئیاں، مرداں نال شامل ہوئیاں۔ حضرت موسیٰ دے دور دا واقعہ، بندے پانی پلا رہے نے، لڑکیاں پیچھے کھلوتیاں نے، صدقے جاواں حیا نہیں ہے، عزت نہیں ہے، غیرت نہیں ہے۔ ویکھیا جے اس حیا دی وجہ تو آج کل دے جڑے لوگ آندے نے نا کہ نہیں اسی عورتاں نوں انہاں دے پورے حقوق دینے نے، انہاں نوں بھی باہر آؤن دی اجازت دیتی جائے، انہاں نوں بھی معاشی میدان اندر باہر نکالیا جائے۔ انہوں ویکھیا جے اللہ دی قسم جڑا بندہ عورت دا کم کار ہے، عورت دا کم کار دی چار دیواری اندر رہنا ہے، ایک سائیڈ تے رہنا، مرداں نال ملنا او دا کم نہیں تے جیڑی مرداں نال نہیں ملدی، غیر محرم مرداں نال نہیں ملدی، حیا والی ہوندی ہے، عزت والی ہوندی ہے، اللہ پھر انہاں دے تذکرے اسمان تے کرتا ہے۔ اب ویکھو تذکرے ہون لگے، حضرت موسیٰ علیہ السلام نے پوچھیا تسی سائیڈ تے کھلوتیاں ہو کی وجہ ہے؟ تے اے رو پئیاں آندیاں نے وجہ کی ہے اسی دو نوجوان لڑکیاں وہاں ساڑا باپ بڑھا پرا کوئی نہیں۔ اللہ اکبر۔ اے حضرت شعیب علیہ السلام، مفسرین لگے حضرت شعیب صلی السلام دیاں بیٹیاں سن تے حضرت شعیب دے کول تیاں نے پتر، ایک کدیاں مرضیاں نے پتر دینا، او بولو نہ دوے تے پیغمبر نو نہ دوے، نہ دوے تے نبی نو نہ دوے،
تے دین تے آوے تے اپنے دشمناں نو دے دے. ایک دیاں مرضیاں نے اللہ دیاں. تے حضرت موسیٰ علیہ السلام موسیٰ پوچھیا نے تسی کلیاں کیوں مال چراون آئیاں پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں اگے آندا سی نال اساڈے ساڈا باپ پیارا. موسیٰ پوچھیا نہیں ہن نہیں آندا تواڈا باپ سہارا. لڑکیاں آکھیا سن اساتھوں مومن مخلص نیکا باپ ساڈا ہن بڈھرا ہویا سخت ضعیف بڑے پا باپ ساڈا ہن بڈھرا ہویا تے جسے وچ کمزوری اسی دوئی بہنا بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی. اے اللہ کا دشمن ساڈا اے کل علاقہ دشمن ساڈا پانی پین نہیں دیندا. اس گل باروں جو باپ ہے ساڈا اکو رب دسیندا. حضرات گل اختصار نال سناواں. حضرت موسیٰ نے انہاں دے جانوراں نو انہاں دیاں بکریاں نو پانی پلا دیتا تے آپ اوتھے بیٹھ جاندے نے. ہن حضرت موسیٰ پردیس اندر نے ایتھے دو گلاں سمجھن والیاں جے. پردیس اندر نے بھوک لگ گئی ہے. حضرت موسیٰ نے روٹی دا سوال کیتا ہے تے کدے کولوں اللہ کولوں سوال کیتا ہے. اللہ فرماندے نے حضرت موسیٰ نو بھوک لگی تے کی آندے نے ربی انی لما انزلت الی من خیر فقیر. اے اللہ بھوک لگی ہے سوال بھی تیرے کولوں. ہن ادھر ویکھیا جے حیا والیاں عورتاں حیا والیاں لڑکیاں جدوں کرے گئیاں نے تے باپ جیڑا بڈھرا باپ پریشان ہو گیا. بعض مفسرین نے لکھیا اے جناب انہاں دا باپ نبی نہ سی. اے باپ نے جدوں انہاں بکریاں دے جناب پیٹ نو ہاتھ لایا بکریاں اگے نالوں زیادہ بھریاں رجیاں لگدیاں نے. حضرت شعیب انہاں دے والد انہاں دے باپ آندے نے نہیں کرما والی ہو آج جلدی بھی آ گئیاں ہو آج اے بکریاں رج جا کے بھی لے آئیاں ہو نہیں کتے بڑھے ویلے اپنی باپ دی عزت نو داغدار تے نہیں کر آئیاں کتے بڑھے ویلے کوئی چن تے نہیں چھڑا آئیاں. حضرات سوال کرنا چاہیے دے ہر غیرت مند انسان نو سوال کرنا چاہیے اپنی اولاد کولوں اپنی بچیاں کولوں سوال کرنا چاہیے کہ تو آج سکول لیٹ کیوں گئی ہے سکول کالج تو آج لیٹ واپس کر کیوں آئی ہے آج تو کتے گئی سے سوال کرنا چاہیے کیڑی سہیلی دے کار گئی سے. لیکن اسی اللہ دی قسمیں سوال ہی نہیں کرتے. بڑی معذرت دے نال گلاں کڑویاں نے پر حقیقت مبنی نے. لیکن پھر انہاں جناب چھٹی دی وجہ تو اس چھوٹ دی وجہ تو اس جناب کمزوری دی وجہ تو پھر بڑے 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 حادثے ہو جاندے نے. تے اے دوویں بیٹیاں دیاں نے ابا جی پریشان نہ ہو ابا جی اسی تواڈی عزت نو داغ نہیں لایا. اس طرح لیکن ایک بندہ ایک مومن بندہ سانو ملیا سی انہیں سانو جڑا جناب اس طرح پانی پلایا ہے. حضرت شعیب آندے نے ایک لڑکی جائے تے انہوں بلا کے لے آئے. صدقے جاواں قربان جاواں اللہ پاک نے او دے کارو چلن کے حضرت موسیٰ دے کول آؤں دا نقشہ قرآن اندر کھچ دیتا ہے.
اللہ فرماندے حضرت شعیب نے بھیجیا جاؤ انہوں بلا کے لیا میں مزدوری دینا چاہنا وا اللہ فرماندے نے گھروں نکلی تے کیویں فجاءت احداہما تمشی علی استحیاء سبحان اللہ اللہ فرماندے نے گھروں نکلی حیا دی چال چلی حیا دی چال چلی شرما والی چال چلی مفسرین نے لکھے ہے او دے کول چادر سی انہیں چادر نال اپنا منہ لپیٹ لیا تے آئی آ کر کے آندی ہے اے موسیٰ میرا باپ تینوں اجرت دینا چاہتا ہے حضرت باپ نے بلایا حضرت موسیٰ چلے گئے گال اختصار نہ سناوا حضرت موسیٰ چلے گئے حضرت موسیٰ علیہ السلام حضرت شعیب نہ گلاں باتاں ہو رہی نے دسیا میں اس طرح آیا ہاں تے حضرت شعیب آندے نے اے موسیٰ کیا تو میرے کول ایتھے میریاں بکریاں چاڑیں گا یہ بدلے میں تینوں اجرت دواں گا اے جی ٹھیک ہے میں پردیس ہاں مینوں کام لب گیا ہن ایک نوجوان بندہ نوجوان مرد اور دو لڑکیاں حضرت شعیب آندے نے اے موسیٰ تو میرے کول رہنا ہے میرے گھر رہنا ہے تے میری عزت گوارا کرتی نہیں دو نوجوان لڑکیاں اندر جوان لڑکا ہوئے اور اے واقعی حقیقت اندر اے صرف جڑے غیرت مند ہوندے نے نا انہاں دی یہ غیرت نہیں گوارا کرتی کہ ساڈیاں لڑکیاں بینکاں اندر یا ساڈیاں لڑکیاں اس طرح جاب کرن غیرت منداں دی اے غیرت گوارا نہیں کرتی ایتھے ایک ہور معذرت دے نال گل کراں اکثر کی ہے جی ایک کزن ہے ساڈا ایک کزن ہے تے کزن آ کے کزناں دے نال گپاں لا رہا ہے شغل لا رہا ہے تنہائی اندر بہ رہا ہے یہ کوئی اسلام نہیں ہے کوئی دین نہیں ہے حضرت موسیٰ تو وڈ کون نیک سی نبی سن لیکن حضرت شعیب نے آکھیا موسیٰ میرے گھر رہنا ہی جی رہنا ہے فرمایا تو میرے گھر رہ اس شرط ہے میں اپنی ایک بیٹی دا نکاح تیرے نال کراں گا تو میرے گھر رہے گا میری بیٹی دا خامد بن کے رہے گا اے شرم اے حیا اے غیرت ساڈے کول کوئی آوے نا عزت کرو احترام کرو چاچو دا بیٹا آیا ہے خالہ دا بیٹا آیا ہے ماموں دا بیٹا ہے بٹھاؤ لیکن اپنیاں بیٹیاں نو تنہائی اندر انہاں نال نہ چھوڑو میں نہیں آندا کہ وہ غلط نے لیکن شیطان ہے کچھ بھی کروا سکتا ہے عزت سب تو پیاری ہوندی ہے عزت اپنی دا خود حفاظت تسی کرو گے تو حفاظت ہوئے گی حضرات اے شرم و حیا بہت ضروری ہے اور جیڑا بندہ جدے شرم و حیا مک جائے نا نبی پاک نے پیدا کی فرمایا اذا لم تستحی فسنا ما شئتا بخاری دی روایت ہے آقا فرماندے نے جو بندے جو شرم ہی مک جائے انہوں پھر چاہیے جو مرضی کرے اور جو وہ کھلا وہ آزاد ہے اور جو مرضی کرے وہ دے شرم ہی نہیں ہے شرم موک گئی شرم جسے شرم موک گئی پھر وہ جو مرضی کرے وہ دے ساڑھنے کوئی تعلق نہیں حضرات اللہ پاک دی قسمیں بچا لو اپنے معاشرے لو شرم حیا اپنے اندر پیدا کر لو جے حیا ہے تے ایمان ہے ایمان ہے تے حیا ہے اگر حیا نہیں ایمان بھی نہیں اے حیا ایمان آپس اندر لازم تے ملزوم نے اللہ دی قسم ہے میں کیوں تو دس رہا ہاں اسی جس نبی دا کلمہ پڑھیا ہو نبی بھی بڑیاں حیاواں والا بڑیاں شرما والا حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے آندیاں نے لوکو میں خود ایک عورت ہاں تے دنیا دیاں عورتاں نو میں جاننی ہاں آندیاں نے رب کائنات دی قسم ہے اینی شرم اینی حیا میں آج تک کدی کسے کمواری لڑکی اندر نہیں ویکھی جنی حیا میں آمنہ دے لال اندر ویکھی ہے اینی حیا صدقے جاواں قربان جاواں پھر میں کیوں نہ پیار نہ لاکھاں اور ساڈا پیر محمد جیڑا آمینہ دا لال تیرا بھی کوئی ہے تے لے آ کے وکھا لے فاطمہ دا ابا نانا حسن حسین دا دنیا نو دس گیا ول رین تے سین دا شرم و حیا والی چل گیا چالے میرا پیر محمد لوگو
صلی اللہ کنی حیا اور آپ دے صحابہ اندر ایک جنگ دے موقع تے آقا نے ویکھیا کہ صحابہ ایک لڑکی نو قیدی بنا کے لے کے آ رہے نے تو وہ لڑکی عام لڑکی نہیں سی، حاتم تائی دی بیٹی عدی دی بہن سی، سر تے کپڑا نہیں تے جدوں اس طرح کافران دی عورت کافران دی لڑکی میرے آقا دے دربار اندر آئی ہے، میرے آقا نے ویکھیا دے سر تے چادر نہیں تو میرے آقا نے اپنی کملی یا ایوہ المزمل یا ایوہ المدثر او والی چادر اٹھائیے، اللہ دی قسمیں او کپڑا بھی او چادر بھی کڈی خوش قسمت ہوئے گی جنہوں نبی پاک نے اپنے کندھیاں تے لیا ہوئے گا۔ میرے آقا نے وہ چادر اٹھائی وہ دے سر تے دے دیتی، صحابہ کہنے لگے یا نبی اللہ مشرک کافر دیتی ہے تسی او قیدی بن کے آئیے تسی یہ چادر دے دیتی ہے۔ میرے آقا فرماندے نے اے صحابہ تیاں سب دیاں سانجیاں ہوندیاں نے، پاویں مسلمان دی ہووے یا کافر دی ہووے، بیٹیاں تے سب دیاں سانجیاں ہوندیاں نے۔ تھوڑے دن گزرے میرے آقا نے آکھیا اے صحابہ اے دی بہن نو عدی دی بہن نو اس لڑکی نو لے جاؤ، اے دے پرا دے کول اینو اے دے گھر چھڈ آؤ۔ حضرات صحابہ دا لشکر ٹریا، صحابہ لے کے اس لڑکی نو گئے نے عدی دے کول، اے دی بہن دے بھائی دے کول آئے نے۔ ہن ادھر گل سنیا جے گل ایتھے بیٹھا جے بڑی جناب امپورٹنٹ گل، بڑی اہم گل۔ عدی دے کول جدوں دی بہن پہنچی ہے نال صحابہ کرام نے عدی آندا ہے بہنا رک جا، دروازے دے اندر قدم نہ رکھیں، بہنا اے تے دس ان دن تو محمد صلی اللہ علیہ وسلم دے کول رہی ہیں تے انہاں تو نے نبی دے صحابہ دے نال تو سفر کر کے میرے کول آئی ہیں، کدے دن دے اجالے کدے رات دیاں طریقیاں کدے جنگل بیابان دا رستہ، اے میری بہن اے تے دس عزت بھی بچی یا عزت لٹا کے آ گئی ہیں۔ ظاہری بات ہے غیرت مند بھائی دا سوال بندا ہے تو ہن سنیا جے عدی دی بہن دا سوال۔ عدی دی بہن آندی ہے سن وے عدی مینوں پیدا کرنے والے رب دی قسم ہے تو میرا سکا پائی ہے، جس ماں دا تو دودھ پیتا ہے اسے ماں دا میں بھی دودھ پیتا ہے۔ اے عدی اگر حیا دی گل کرنا ہے، عدی اگر عزت دی گل کرنا ہے، عدی اگر شرم دی گل کرنا ہے، منو رب کائنات دی قسم ہے اونی حیا تو میرا سکا پائی ہے میں تیریاں اکھاں وچ نہیں ویکھی جنی میں محمد یاراں دی اکھاں وچ ویکھی ہے۔ اے وے حیا پھر جنہ دی حیا دا اس عالم ہوئے اللہ پھر بلند بھی حساب نال کردا ہے۔ حضرات آؤ اپنے اندر حیا پیدا کرو۔ اور اے ویلنٹائن ڈے جڑا گزریا ہے اے دا اسلام نال کوئی تعلق، اسلام نال دور دور تو کوئی تعلق نہیں، اور ٹائم مختصر ہے نہیں تو میں دس دا دی تشریح دی اصل بات ایک کی چیز ہے۔ بہرحال پچھلے جمعے بھی یہی دسیا سی، اج اگر تو کسی دی بہن بیٹی نو پھول دے کہیں گا یاد رکھیں ایک قرض ہے جڑا تو دے آویں گا کل نو تیری نو بھی لبنا ہے۔ اور بڑی سونی گل ہے نا، پوچھا نا کسی نے سنا بھائی اج کی کر کے آیا، میں پھول دے کے آیا، اے تیری بہن نو کی لبا ہے؟ اے میری بہن انج دی نہیں ہے، میری بہن انج دی نہیں ہے۔ انہیں کہا تیری بہن انج دی نہیں ہے، تو بھی اسے باپ دی اولاد، وہ بھی اسے باپ دی اولاد، تیری بہن انج دی نہیں، تو کتھوں انج دا ہو گیا؟ یہ تیری بہن انج دی نہیں، تو انج دا کتھوں ہو گیا؟ تو بغیرت کتھوں ہو گیا؟ حضرات غیرت مند بندہ ہی غیرت مند بندے دی زندگی ہے، حیادار بندے دی زندگی ہے۔ جیڑا بندہ بے حیا ہے بے شرم ہے، او دی کوئی زندگی نہیں، او دنیا اندر سزا، آخرت اندر او دے واسطے عذاب ہے۔ اللہ کولوں دعا ہے اللہ ذوالجلال صحیح معنی اندر کتاب و سنت عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ایک اپنے اندر حیا پیدا کرن دا نا سب نال وڈا ایک نسخہ ایک طور میں دسدا اللہ پاک دے قرآن دا اتلو ما اوحیا الیک من الکتاب واقع میں صلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ اللہ فرماندے نے نماز پڑھو، نوجوانوں نماز با جماعت پڑھو، نماز دل لا کے پڑھو، فائدہ کی ہوئے گا؟ تنہا عن الفحشاء والمنکر، اللہ نماز دی برکت نال تانوں بے حیائی تے فحشی دے کماں تو روک لوے گا۔ حضرت عمر دے دور اندر ایک لڑکی نماز پڑھنا ہوندی، ایک بندہ ایک لڑکا
ہر روز وہ راہ دے اندر بیٹھا رہندا وہ ایک دن نہ انہیں لڑکے نے آکھیا کہ میں تیرے نال پیار کرنا مینوں تیرے نال عشق اس طرح دی گلاں کیتیاں لڑکی آندی کہ میں تینوں دا جواب دواں گی پر ایک شرط ہے فرمایا دس میں تیرے واسطے جو کہیں گی کراں گا جو حکم کریں گی میں کراں گا جویں منڈے آندے نے تو اگر آپ کہیں تو میں آسمان سے تارے بھی چاند اور تارے لا کے آپ کے قدموں میں رکھ دوں آندے جو کہیں گی میں کراں گا انہیں کہا اوکھا کام نہیں ہے ایک ہی کام ہے حضرت عمر امیر المومنین حضرت عمر دے پیچھے 40 دن تو نماز پڑھنی ہے کتنے دن ہے 40 دن نماز پڑھنی ہے انہیں کہا یہ کہنا مشکل کام ہے نماز ہی پڑھنی ہے نا 40 دن پڑھ لینے تیرے واسطے 40 دن بھی قربان نے 40 دن کی میں تیرے واسطے 40 سال تیرے مگر لگا رہا 40 دن نماز پڑھی تو جو 41 دن ہویا نا تو ہوں وہ لڑکا بھی جا رہا ہے وہ لڑکی بھی نماز پڑھنے جا رہی ہے تو لڑکا لڑکی وال وہندا ہی نہیں تو لڑکی آندی ہے تو میرے کو جواب نہیں لینا تو تے میرے نال پیار کرنا سے محبت کرنا سے میرے کو جواب نہیں لینا میں بھی تیرے نال کرنی ہے کہ نہیں تو لڑکا پتہ کی آندا ہے آندا اللہ والی ہے ہن جد نال میرا پیار پوا دیتا ہی او دے تو اگے کوئی شے نظر ہی نہیں آوندی اللہ کو دعا ہے اللہ ساڈے اندر بھی اس طرح پیار حیا پیدا فرمائے وآخر دعواہم الحمدللہ رب العالمین